الوید جو دل وچ نے ارواد حسین دے نال کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے نال کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے نال جدوں ذکر حسین دا ہوندا ہے نا تے مومن دا دل کی کردا ہے میں تانوں یہ دسنا سبحان اللہ حضرت حسین واسطے کیا دیو سبحان اللہ حسینی بن کے ایڈی ڈھلی حسینی ڈھلی نہیں ہوتے ڈھلے نہیں ہوتے بڑے جرت مند ہوتے ہیں جرت مند ہو سبحان اللہ جدوں ذکر حسین دا آوے جدوں ذکر حسین دا آوے جدوں ذکر حسین دا آوے دل مومن دا ٹھر جاوے جدوں ذکر حسین دا آوے دل مومن دا ٹھر جاوے میرا دین حسین ایمان حسین میرا دین حسین ایمان حسین جدوں ذکر حسین دا آوے جدوں ذکر حسین دا آوے دل مومن دا ٹھر جاوے میرا دین حسین ایمان حسین صدیق خلیفہ اول ہے فاروق دا دوجا نمبر عثمان تو بعد خلافت دا حیدر دا چوتھا نمبر کیوں ویدی شور مچاوے کیوں ویدی شور مچاوے شالا دوزخ سڑدا رہوے میری جان حسین جدی جنت جان حسین ہے وہ حسین نہیں بن کے گئے میری جان حسین ایمان حسین وہ جان کون ہے ایتھے حسین حسین ہو جانی چاہیے جان کون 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 ایمان کون ساڑھا دین کیے جدوں ذکر حسین دا آوے جدوں ذکر حسین دا آوے ہاں دل مومن دا ٹھر جاوے میرا دین حسین ایمان حسین السلام علیکم